الحمد للہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وآت ذا القربى حقہ والمسکین وابن السبیل ولا تبذر تبذیرا وقال تبارک وتعالی فکلوا منہا واطعموا القارع والمعتر اللہ رب العزت نے ارشاد فرمایا وآت ذا القربى حقہ اور رشتے دار نو اودا حق ادا کرو والمسکین غریب نو اودا حق ادا کرو وابن السبیل اور مسافر نو اودا حق ادا کرو ولا تبذر تبذیرا اور بہت زیادہ خواہ مخواہ فضول خرچی وچ نہ پیا کرو۔ اللہ پاک نے دوسرے مقام وچ ارشاد فرمایا فَكُلُوا مِنْهَا وَأَطْعِمُوا الْقَانِعَ وَالْمُعْتَرَّ، چنانچہ اے گوشت قربانیاں دا اس تو کھاؤ بھی اور قناعت اور صبر اختیار کرنے والا رشتہ دار دوست اس نو ہی دو، والمعتر اور جڑا سوالی بن کے منگن آ گیا اس نو بھی دو۔ اللہ رب العزت دی کرم نوازی ہے کہ پورے عالم اسلام نے حج اور دے نال نال قربانیاں او دا ایک فرض ادا کیتا۔ اللہ رب العزت نے جس قدر بھی فرائض مقرر فرمائے نے انہاں دے اپنے اپنے مقاصد نے، اپنی اپنی حکمتاں، اپنے اپنے فوائد نے۔ اگر وہ فوائد مقاصد حکمتاں حاصل نہ ہون تے دینی فرائض ہی نہیں، دنیا دی کوئی بھی چیز اگر اس دا نتیجہ صحیح نہ نکلے تے وہ چیز بے فائدہ ہو جاتی ہے۔ اگر کوئی طالب علم پڑھے لیکن انہوں فیل کر دیتا جاوے یا پڑھے اور وہ فیل ہو جاوے، کوئی آدمی محنت کر کے فصل بیجے لیکن وہ دودا ریٹ نہ لگے، وہ آدمی پھر مایوس ہو جاتا ہے۔ اسی طرح قربانیاں یہ بہت زیادہ مقاصد نے، حکمتیں فوائد سیگے۔ وہ ایک فائدہ یہ سی جڑا اللہ پاک نے قرآن پاک ارشاد فرمایا انہاں دا گوشت کھاؤ بھی اور قانے صبر کرنے والا یعنی دوست رشتہ دار جڑا انسان دے کولوں کدے بھی دستے سوال دراز کر کے منگدا نہیں، اس نوں ہی کھلاؤ اور سوالی نوں کھلاؤ۔ کیا اسیں اس تو بعد یہ دیکھا وا کہ اسیں قربانیاں دا گوشت کھادا ہوئے اور یہ نال رشتے داراں دا حق بھی ادا کیتا ہوئے؟ کل نفس علی نفسہ بصیرہ ولو القی معاذیرا، اللہ پاک فرماندے نے ہر ایک انسان اپنے آپ کو خوب جاندا ہے، خواہ کنے عذر بہانے پیش کرے۔
اپنے آپ تو زیادہ کون کوئی اپنے آپ تو زیادہ واقف ہے؟ صاحب البیت ادرا بما فیہ، عربی کا مقولہ وا کہ گھر والا سب تو زیادہ جانتا وا کہ گھر وچ کی آ۔ اسی اگر اس شیشے دے سامنے کھلو کے ہن اسی ویکھیے، عید گزر گئی، عید تو بعد اسی قربانی دے گوشت دے نال او حصے، او سلوک، او ونڈ، او شریعت دی پسند، او دا ساڈے بارے وچ ساڈا او دے بارے چ کی خیال ہے، کی کردار ہے گیا، کی وصف ہے گیا، عملاً کی ہے عملاً۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو زیادہ کوئی بندہ اپنی گل دا پاس رکھنے والا نہیں ہوگا۔ آپ اگر کسی نو کہندے سی تو اس تو کئی گنا زیادہ عمل سی۔ اقبال نے صحیح کہا سگا، اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کردار دے غازی سن۔ آپ اپنی گل دے اتے انتہائی زیادہ عمل سن، جو فرماؤندے سی کئی گنا او دے اتے عمل کردے سی، جو لوکاں کولوں مطالبہ فرماؤندے سی آپ کس طرح کرو، اس دے اتے کئی گنا زیادہ آپ دا خود عمل سی۔ اسی یہ چیز دیکھنی ہاں، شیشے دے سامنے کھلو کے، آئینے دے سامنے کھلو کے اپنی تصویر ویکھنی ہاں، تصویر دا ایک رخ ویکھنا ہے کہ کیا اسی قربانیاں دے نال رشتے داراں دا حق ادا کیتا ہے۔ فریجاں بھریاں واں، اچھے اچھے گوشت دے حصے پے نے، وہ ایداں استعمال ہونے ہاں جداں کہ عام دنوں وچ کوئی بندہ گوشت کر کے رکھ لیندا وا۔ شریعت نے اس موقع اتے خصوصی طور دے اتے اور عام اپنے حکام وچ عمومی طور دے اتے رشتہ داری دے پاس دا حکم دیتا۔ جناب عمر بن ابسہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی نے یہ کہندے نے کہ مینوں شروع تو انہاں بت پرستی نال نفرت سیگی، یار آپے ہی اسی بناؤنے ہاں، خریدتے ہاں پتھر دا بندہ، انہوں رنگ روگن لیان کے گھر وچ رکھ کے آنے اے میرا ساریاں میریاں ضرورتاں پوریاں کردا وا، تے کداں خدا آندے میرے نا دل وچ ہمیشہ تو نفرت سی، لیکن ماحول وچ سب کچھ ہون ڈیا سی۔ تے انہاں ہی دنوں وچ میں کسی کو سنیا کہ ایک بندہ وا مکہ مکرمہ تے او کہندا میں اللہ دا نبی ہاں، اللہ دا رسول ہاں، تے او بھی یہو کہندا وا کہ اے بت جڑے نا یہ کچھ نہیں دیندے، حالانکہ بیت اللہ خود بتاں نال بھریا سی اس ٹائم۔ بیت اللہ دی مقدس عمارت بتاں نال ڈکا ڈک بھری سی۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤندے سی کہ یار یہ بت کچھ نہیں دیندے، جن نے بت توڑے نے تسی او دا ہی بنایا ہوا اللہ دا گھر تسی بتاں نال بھر دیتا۔ وہ آندے نے میں سفر کر کے مدینہ مکہ مکرمہ آیا، پوچھیا پچھایا، آپ نے آن کے پوچھیا تسی کون جے؟ آپ نے فرمایا میں اللہ دا نبی ہاں۔ او کی ہوندا ہے؟ آپ نے فرمایا اللہ پاک دا پیغام، اللہ پاک دی تعلیمات، او دے احکام وہ مینوں وصول ہوندے نے اور میں او دی تبلیغ کردا ہوں۔ کہندے میں پھر پوچھا کی پھر تہاڈی تعلیم کیا گیا؟ آپ نے فرمایا میری پہلی تعلیم ہے صلہ رحمی ہے، رشتے داراں دے نال نیک سلوک، اچھا سلوک۔ اس تو بعد میری تعلیم ہے گیا توحید، اللہ رب العزت دی بندگی، اور پھر میری تعلیم ہے گیا بت پرستی غلط آ، اے بت خدا نہیں ہے گے،
یہ بت الہ نہیں ہے، یہ معبود نہیں ہے۔ معبود جڑا وا وہ ہے جڑا خالق ہے، مخلوق معبود نہیں ہوندی۔ جڑا اج ہے کل نو نہیں ہونا، یا کل ہے سی اور پرسوں وہ پہلو نہیں سی ہے، وہ خدا نہیں کہندے۔ جدیں جناب ابراہیم علیہ السلام نے فرمایا سیگا نا، اے سورج ڈب گیا وا، اے چاند ڈب گیا، اے ستارے ڈب گئے نے، ڈبن والا میرا خدا نہیں ہے، میرا معبود وا جڑا رات ہوئے یا دن ہوئے ازل تو ازل تک وہ ہر شے دی رکھوالی فرماؤن والا۔ چنانچہ کہندے مینوں یہ تعلیمات بڑی اچھیاں لگیاں۔ پہلی تعلیمات نے کی فرمائی، صلہ رحمی، رشتے داراں نال اچھا سلوک دی میں تعلیم لے کے آیا۔ اللہ پاک دی توحید دا میں حکم دینا، اور میں بت پرستی نو جڑا ناپسند کردا ہاں، غلط کہنا ہاں، اے میری تعلیمات ہے۔ یہ آپ نے سب تو پہلو کہڑی چیز بیان فرمایا سیگا، صلہ رحمی، رشتے داراں دے نال اچھا سلوک۔ اگر آپ دی زندگی جو نا 3 مقامات ہوتے ہیں نا، بڑے اہم مقامات ہوتے اسی لے لیے تو سانوں پھر پتہ لگتا ہے یہ اہمیت ہے۔ جناب جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ یہ وہ بندے نے جنہوں آپ نے اجازت دیتی سی تسی مکہ مکرمہ چھڈ کے حبشے چلے جاؤ۔ چنانچہ کچھ مرد اور کچھ عورتوں کو آپ نے اجازت دیتی سی مکہ مکرمہ چھڈ کے اپنا ایمان بچاؤن واسطے تسی نا ملک چھڈ دو۔ ایمان بڑی قیمتی چیز ہے گی۔ حبشے دا بادشاہ جڑا نا وہ میں سنیا وا اچھا انسان ہے وا، عیسائی ہے گا لیکن شریف انسان ہے، اتھے چل جاؤ۔ کنے مسلمان مرد تے عورتاں اتھے چل گئے۔ لمبا قصہ وا، انہیں پوچھا کہ دی وجہ تو کس وجہ تو تسی آئے، کی مسئلہ کیا؟ پچھوں قریشی انہوں نے لین گیا، سفارشاں کرائیاں کہ واپس کرو، ساڈے بھگوڑے نے ایداں وا۔ نجاشی دے سامنے حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ نے جڑی گل کی تھی نا، وہ فرمایا بادشاہ سلامت، اسی نہ رشتہ داری دا پاس کرتے ساں، نہ غریب دی رکھوالی کرتے ساں، مردار اسی کھا لیندے ساں، ظلم اسی کرتے ساں، بتاں دی عبادت اسی کرتے ساں۔ ساڈے وچوں ایک بندہ آیا، جناب جعفر رضی اللہ تعالیٰ عنہ دے آپ رشتہ دار سن، تے انہیں سانوں گل کہی ہے کہ رشتہ داری دا پاس کرو، رشتہ داری دا پاس کرو، ظلم چھڑ دیو، بیوہ اور یتیم دے بارے خصوصی طور دے تے آپ نے فرمایا انہاں اُتے ظلم نہ کرو، یہ بے سہارا ہوندے نے دوویں، انہاں اُتے خصوصاً ظلم زیادتی نہ کرو، مردار نہ کھاؤ، مردار نہ کھاؤ، اور توحید اختیار کرو تے بت پرستی چھڑ دو۔ بادشاہ سلامت اسیں او دی گل نوں من لیا، اور یہ مکے والے سانوں یہ مطابق زندگی بسر نہیں کر دیندے، چنانچہ مجبوراً اسی تہاڈے کول آ گئے ہیں۔ مقصد یہ ہے کہ اس جگہ تے بھی حضرت جعفر نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دے وچوں خصوصی طور تے کی تعلیم بیان کی کہ وہ سانوں پیغمبر صلہ رحمی دا رشتہ داری دے پاس دا حکم دیتا ہے۔ میرے آقا علیہ السلام مدینہ منورہ تشریف لے گئے، اتھے آپ نے خطبہ ارشاد فرمایا، لوگو افشوا السلام وصلوا علی الارحام وصلوا والناس نیام تدخلوا جنت ربکم بسلام۔ آپ نے خطبہ جا کے پتہ کہ ارشاد فرمایا، آپ فرمایا افشوا السلام، لوگو السلام علیکم نو عام کرو، السلام علیکم عام کرو، صلو بالارحام، لوگو رشتہ داریاں دا پاس کرو۔ یہ اچھیاں خصلتاں ہوندیاں وا، بظاہر رشتہ دار دی پالنا، رشتہ داری دا خیال کرنا ایک دنیا داری دا کام ہے نا، لیکن حقیقت ہے گا کہ انسانیت دا احترام، انسانیت دا اکرام، انسانیت دا پاس رکھنا
یہ اسلامی احکام دے وچوں اہم ترین اور مقدم ترین احکام نے۔ عزت دینا انسان نو اور اکرام کرنا اس کا۔ آپ نے فرمایا سلام عام کرو، رشتہ داریاں دا پاس کرو، اس ٹائم نماز پڑھو جدوں لوگ ستے ہوندے نے، بڑی آرام دے نال اللہ پاک دی تیار کردہ جنت دے وچ چلے جاؤ۔ یہ تین مقامات آ جہدے آپ نے خصوصی طور دے اتنے دا حکم کیتا، اور پھر آپ نے انہوں نبھایا بھی، آپ نے پھر انہوں نبھایا بھی اور بڑے احسن انداز نہ نبھایا۔ بلکہ آپ فرماتے ہوندے سیگے تعلموا من انسابکم ما تصلون به ارحامکم، لوگو اپنے نسب نامے یاد کریا کرو، فلاں سادے پردادے دی اولاد آ، فلاں دادے دی اولاد آ، فلاں میرے تائے دا پوت آ، فلاں میرے چاچے دا پوت آ، فلاں ادا۔ آپ فرماتے نسب نامے یاد کریا کرو، جنہ نسب نامے دی بنا تے تسی اپنی رشتہ داری نو بحال کرو نہ پال سکو، وہ رشتے ناتے بحال کرنے واسطے اپنے نسب نامے یاد کریا کرو۔ کنوں یاد نے؟ بزرگاں نو یاد نے، کسے بابے کو بہ جاؤ کنیاں پیڑیاں پھول کے دس دے گا، لیکن کسے کو ٹائم نہیں ہے گا بابیاں کو بہن دا، انہاں دی سن دا، انہاں نو سناؤن دا، انہاں کو ادب و اداب سکھن دا، انہاں دا اکرام تے عزت کرن دا۔ یہ نتیجے کی نکلے آ؟ بڑے گھٹیا نتیجے پھر نکلے نے، بزرگاں کو نہ بہن دے بڑے گھٹیا تے بڑے برے نتیجے نکلے نے، دل سخت ہو گئے، پیسے دا پجاری بن گیا بندہ، ادب و اکرام اور احترام ناپید ہو گیا، اور ایسی اگ بلی یا بد اخلاقی دی کہ انسان خود ہی ادھر سڑ لیا ہوا۔ چنانچہ قربانیاں گزر گیاں، اللہ پاک نے فرمایا سیگا فَكُلُوا مِنْهَا، کھاؤ، وَأَطْعِمُوا وَالْقَانِعَ، قناعت پسند صبر کر کے اپنے گھر وچ بہن والا، جنہوں علماء اکرام کہندے نے رشتہ دار تے دوست مراد آ، کیونکہ رشتہ دار تے دوست اپنے گھر وچ کتنا بھی تنگ گیا وہ کسی کو گوشت منگن نہیں آئے گا، خصوصی طور دے اپنے رشتہ دار کو۔ اسی یہ کنا پاس کیتا وا اور عملی طور دے اتنے اسی کتنا یہ پہرا دیتا وا، ہر ایک انسان اس میں جانتا وا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے رشتہ داری بحال رکھن دا، یہ پاس کرن دا، یہ ملاؤن دا حکم دیتا۔ آپ نے وہ فوائد دسے نے، فوائد آپ نے فرمایا جیڑا بندہ چاہتا وا نا کہ او دے مال وچ برکت پی جاوے، او دی عمر وچ برکت پی جاوے، انہوں چاہیے وا رشتہ دار دیاں دے نال رشتہ داری بحال کر کے رکھے۔ اسی چاہنے ہاں صحتاں بن جان، اسی چاہنے ہاں مال وچ کثرت ہو جاوے، لیکن وہ کام نہیں کرتے جنہ کاماں نال یہ چیزاں بندیاں وا۔ مصنوعی تے بناوٹی طریقے نال اسی چاہنے چیزاں حاصل ہو جان، نہیں ہونی حاصل۔ دناواں دے دنا، حکیماں دے حکیم، مہرباناں دے مہربان، پاسداراں دے پاسدار، خاتم النبیین، سید کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین کتے جھوٹے ہو سکتے ہیں؟ انہاں بھی کوئی شک ہو سکتا یا اللہ پاک دی کتاب وچ کوئی شک ہو سکتا؟ نہ اللہ پاک دی کتاب وچ شک کیا، نہ میرے محبوب دے فرامین وچ شک کیا۔ عزت دا رستہ اے ہوئی آ، کثرت مال دا رستہ اے ہوئی آ، برکت دا رستہ اے ہوئی آ، دین اور دنیا دے سنوارن دا رستہ اے ہوئی آ، جیڑا رستہ اللہ پاک نے اپنی کتاب وچ اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے فرامین وچ بیان کرتا۔ اور وہ صرف زبانی حد تک نہیں، صرف سناؤن دی حد تک نہیں، وہ صرف تعلیمات دی حد تک نہیں، صرف پڑھاؤن دی حد تک نہیں، وہ عمل دی حد تک ہے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، عمل دے نال ہی سب کچھ بنتا ہے۔ تعلیمات تے بڑیاں اچھی تو اچھی اقوال زریں، حکمت بڑے قول، بڑیاں بڑیاں کتاباں مارکیٹ وچ پئیاں، مکتبے بھرے پے نے، نیٹ تے کی کچھ نہیں ہے گا، اصل چیز ہے گا عمل۔ اللہ پاک سانوں عمل دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔